گے اللہ اکبر اللہ. میرے پیغمبر دا ایک بڑا پیارا صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ بڑے پیارے صحابی نے جلیل القدر صحابی نے خلیفہ دوم نے سیدنا عمر دے دور اندر انج کر کے قید سالیاں آ گئیاں نے بارشاں نہیں ہوندیاں پیاں تے سیدنا عمر نے تمام صحابہ کرام نو تمام تبع تابعین نو انج کر کے اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت عمر انج کر کے میدان اندر چلے گئے نے. کھلے میدان دے اندر جا کے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے ہاتھ اٹھا لینے اللہ پاک دیاں حمداں ثناواں بیان کیتیاں نے. فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. اللہ دیاں حمداں ثناواں اللہ دی تسبیح اللہ دی کبریائی بیان کیتی ہے نا دعا کرن دا انداز اللہ دی حمد و ثنا بیان کر اللہ دی تسبیح بیان کر اللہ دی کبریائی بیان کر اللہ دے پیارے پیارے ناماں دا واسطہ دے. اللہ جی تسی رحمان ہو اللہ جی تسی رحیم ہو اللہ جی تسی خالق ہو اللہ جی تسی مالک ہو اللہ جی تسی قوت المتین ہو اللہ جی تسی جبار ہو اللہ جی تسی قہار ہو. انج پیارے پیارے ناماں دا واسطہ دیتا سیدنا عمر واسطہ دین تو بعد پڑھتے نے استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ العظیم. اللہ جی میں بڑا گناہگار ہاں. اللہ عمر اپنے آپ نو گناہگار کہندے پے نے تو کیوں نہیں اپنے آپ نو گناہگار سمجھدا. اوے عمر اپنے آپ نو گناہگار کہندے پے نے استغفار کردے پے نے یار تو اپنے آپ نو گناہگار کیوں نہیں سمجھدا. سیدنا عمر بار بار آندے نے اللہ میں بڑا گناہگار اللہ جی مینوں معاف کر دو اللہ جی مینوں معاف کر دو. اللہ جڑے تیرے نبی دے صحابہ آئے نے اللہ جی انہاں نوں معاف کر دو. بار بار اے جملہ آئی جاندے نے تے صحابہ جدو دعا ختم ہوئی نا صحابہ آندے نے عمر جی اسی تے اپنے اپنے گھراں دے اندروں بارش دا سوال کرن واسطے آئے ہاں اپنے اپنے گھراں دے اندروں اسی تے اللہ پاک دے کولوں اے دعاواں کرنا ہے اللہ تنگ دستیاں ختم کر دے اللہ قید سالیاں ختم کر دے اللہ رزق وافر دے دے تے تسی دے تھے آ کے اپنے آپ نو اے کیا ہے اللہ مینوں معاف کر دو اللہ میرے نبی دے صحابہ نو معاف کر دو. استغفاری پڑھ دے رہے ہو استغفاری مانگ دے رہے ہو توبہ ہی کر دے رہے ہو. تے حضرت عمر نے قرآن دی تلاوت کر دیتی ہے نا حضرت عمر نے قرآن پاک پڑھ دیتا ہے نا. حضرت عمر فرماندے نے میرے نبی دے یارو کیا تسی قرآن پاک دے مقام نہیں پڑھیا. اللہ پاک نے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا ربکم انکم کانا غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنینا ویجعل لکم جنات ویجعل لکم انگارا ما لکم لا ترجونا للہ وقارا. اللہ اکبر. سیدنا عمر فرما دینے یار قرآن پاک دا مقام پڑھو تے سینا سورہ نور ہے قرآن پاک دا مقام سمجھ کے پڑھو تے سینا یار قرآن پاک تے ایک تیری پریشانی دا گل دس دا پہ ہے تنگ دستی دا گل دس دا پہ ہے سیلاب دے آن دا گل دس دا پہ ہے مہنگائی تے ظلم و ستم دا تینوں جناب والا گل دس دا پہ ہے. سیدنا عمر فرما دینے اللہ نے فرمایا استغفار کیجئے توبہ طلب کرو نا معافی منگو اللہ پاک دے کڑو استغفار کرو اللہ پاک مہنگائی مکا دے گا اللہ تنگ دستیاں مکا دے گا اللہ قید سالیاں مکا دے گا اللہ مال عطا کر دے گا اللہ اولاد عطا کر دے گا. مالکم لا ترجو
ترجونا للہ وقارا. اللہ فرمائے اور توانو کی بن گیا تسی میری عظمت نو کیوں نہیں جے سمجھ دے, میری شان نو کیوں نہیں جے سمجھ دے. اللہ پاک مہنگائی مکان تے قادر گئے, اللہ تنگ دستیاں مکان تے قادر تے قدیر گئے. ایک واقعہ اور تیری نظر کرا, حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ ہیں جے کر کے میرے نبی دی حدیث پڑھان دے پینے, پڑھان دیاں شاگرد سامنے تشریف فرمان. ایک بندہ آیا آگے اندہ حضرت جی میں نو مال چاہیے, فرمائے استغفار کریں اگر. دوسرا آگیا حضرت جی گالیں جنا میں نو اولاد چاہیے نا. سنیا جی اگر کوئی میری ماں بہن آکے گود خالی لے کے بیٹھیے, اگر کوئی اس مجمع دی اندر اپنی گود خالی لے کے آئے اولاد والی نعمت تو محروم ہے. ایک میرا ویر جدا میں نو نظر آندہ پہ آئے, اے دی والدہ محترمہ اے دی والد صاحب میں نو آندے نے کاری صاحب دعا کرو نا اللہ ساڑھے بچے دی گود نو گرا کر دے. نام تے نہیں لانگا مگر غیبانہ دعا کرنا. اللہ سونیا میرا ویر مجمع دی اندر آ کے بیٹھا ہے, اللہ سونیا اس ویر دی گود نو ہرا برا اولاد نال کر دے. مالکا اور بھی دعا کر دوا اس مجمع دی اندر اللہ سونیا خواتین دی اندر اگر کوئی بھی میرا ویر تے بین گود خالی لے کے آئے اللہ اپنی رحمت نال نیک اولاد عطا فرما. اللہ اکبر. اللہ اے بندہ ہے آگے اندر حضرت جی اولاد شہیدی ہے, فرمائے استغفار کر. ایک اور بندہ آگیا آگے اندر حضرت جی گل سنو نا, گھر دے گلات بڑے ناسازگار نے, انج کرو نا کہ میں نو اللہ پاک جڑا ہے گھر دے گلات بہتر کر دے. جتنے بھی لوگ آئے نے حضرت صاحب امام حسن بصری رحمت اللہ علیہ بہت بڑے امام نے, ہر ایک نو فرمایا استغفار کر. سنیا جدرا ہر ایک نو فرمایا استغفر اللہ واتوب الیہ, استغفر اللہ حل عظیم پڑھیا کرنا, اپنے مالک دے کولوں گناہاں دی معافی طلب کریا کر. جدو سارے جناب والا انج کر کے مریدین چلے گئے نے, سوال کرنے والے چلے گئے نے, شاگردان دے نے استاد جی گل دی سمجھ نہیں آئی, مرضاں وکھریاں وکھریاں تے دوائی, مرضاں وکھریاں وکھریاں تے دوائی ایک ہی دیتی جا رہے ہو, مرضاں وکھریاں وکھریاں وظیفہ ایک ہی دے دیتا ہے نا. گل کیے معاملہ کیے, فرمایا میرے شاگردو فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. فرمایا قرآن پڑھو نا, قرآن پڑھو نا. اللہ نے اس قرآن اندر گل دسی ہے, فرمایا جدے والے اولاد نہیں استغفار کرے اولاد مل جائے گی. جنہوں مال دی ضرورت ہے استغفار کرے مال مل جائے گا. جڑا تنگ دستی تو پریشان ہے استغفار کرے, تنگ دستیاں اللہ پاک ختم کر دے گا, غربتاں ختم کر دے گا. آئیے میرا سونا ویر اپنے آپ نو استغفار, چل دیاں پھر دیاں کام کاج کر دیاں, گاڑی چلانا ہے استغفار کریا کر, زمین چے حال چلانا ہے استغفار پڑھیا کر, دکانداری کرنا ہے استغفار کریا کر, کوئی بھی دنیا دا کاروبار کرنا ہے استغفار کریا کر. اور ایتھے میں ایک اور